لو جی، اج تک لو، میں تہانوں دکھائیے، بڑا ٹائم ہو گیا نہیں دکھایا تہانوں۔ قبرستان دیکھو کتنا خوبصورت کر چھڑیا نے، دوواں سائیڈاں تے دیکھ لو نالیاں بنا کے بہترین بوٹے شوٹے لگ گئے نے سارے۔ تے بچے میرے تک لو، او کتھے ٹر گئے، تہانوں نظر آن، اے دے، اے دوئے کھلوتے جے۔ تے میں تہانوں دساں کہ وی قبرستان چ کتنی آبادی ہو گئی ہے بابا جی، اتنی آبادی ہو گئی ہے۔ آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سماں 100 برس کا ہے، پل کی خبر نہیں۔ تے آبادی بہت زیادہ ہو گئی ہے۔ اے دیکھو ہاں، قبرستان کتھے سی او، تے ہن تکو کتھے آ گیا۔ لوکاں نے پائے نے اوپر چھاڑے شاڑے سارے، جو جو وی ہے نظامات سارے۔ او کدھر گئے جے بچے میرے؟ او لگدے نانی نانے دی قبر تے پہلے ہی نس گئے جے۔ او سوری، نانی نانے نہیں، دادا دادی دی قبر تے، سوری۔ السلام علیکم۔ تے دیکھ لو کتنیاں قبراں بن گئیاں بابا جی، اک سائیڈ، دوئی سائیڈ ہے جی۔ پہلے میں کر لاں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو اب دونوں ہاتھوں سے سمیٹ رہا ہوں کہ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے اج دیکھ لو، اسی قبرستان توں آغاز کیتا ہے۔ بڑے سارے بندیاں دے کمنٹ سن کہ وی ہن تسی قبرستان دی نہیں مووی بناندے۔ ادھر آؤ۔ او تکو، انہاں دے کم دیکھو تسی، قبراں تے چڑھ کے۔ تاں ہی میں انہاں دی مووی نہیں بنا سکدا، کیونکہ پھر میں انہاں نوں قابو کراں یا ویڈیو بناواں۔ اے دیکھ لو، کوئی سپ ٹھواں نکل آئے، ساون بھادرے دا دن ہے، پر انہاں نوں کوئی اللہ ہی ہدایت دے۔ ادھر آؤ، میں جا رہا ہوں، ادھر آؤ۔ پھر بگ پارک جانا ہے نا؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ تے لو جی وی ادھر جانا، بڑے سارے بوٹے تہانوں پتہ سارے لگے جے۔ تے میں اپنے امی ابو دی قبر تے حاضری دے لاں، تے پھر تہانوں میں جیہڑا نا، ہیں؟ کیا ہوا ہے؟ پھنس گئے ہو؟ او نو، یہ کیا ہو گیا؟ تمہیں بولا نا، ادھر گھاس ہے سارا، تم جان بوجھ کر ادھر جا رہے ہو۔ چلو آؤ، آؤ، دادا ابو، دادو امی کی قبر پہ چلیں۔ او دیکھو جی سامنے قبراں، پر انہاں نوں عبور کرنا جیہڑا، تک لو کنے بوٹے شوٹے یہ وہ۔ تے میں جیہڑا جے نا دعا شعا منگ لاں۔ تے انہاں، ویٹ کرو، ویٹ کرو۔ انہاں نال لے کے احتیاط نال جاواں گا، کیونکہ ایہہ نہ ہووے کدھرے کوئی ٹویا ہووے یا کوئی سپ ٹھواں بیٹھے ہووے تے کم خراب ہو جانا۔ ادھر آؤ، تے باقی میں ملنا بعد چوں۔ انہاں نے چوڑنا شروع کر دتا جے۔ ادھر آؤ۔ لو جی، قبرستان ساڈی حاضری ہو گئی ہے تے ہن واپسی۔ آرام سے ادھر آؤ۔ بڑا تنگ کردے نیں قسمے دی، بڑا ہی تنگ کردے نیں۔ ادھر آؤ۔ تے لو جی وی تہانوں اج قبرستان دی اساں ویڈیو ساری دکھا دتی ہے۔ دیکھ لو کتنی آبادی اتھے ہو چکی ہے، بہت زیادہ۔ میں سمجھ لو کہ وی ہن قبرستان بھرنے نوں تھوڑا جیہا رہ گیا بس، تقریباً سارا قبرستان فل ہو چکا ہے۔ تے انہاں روڈ تے نس جانا ہن، تے میں انہاں نوں قابو کراں تے پھر انشاءاللہ تعالیٰ کنٹینیو رکھنے آں۔ تے دیکھو جی۔ 2 hours later. دیکھو جی کہ وی میرے فیضان نوں چوٹ لگ گئی۔ اوئے ہوئے ہوئے، بڑا، او جی میرا بیٹا بڑا، او نہیں نہیں، او نہیں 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 نہیں، بچ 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 بچ، او بچ بچ۔ ہاں، بہت ڈاڈھی چوٹ لگ گئی ہے جی میرے فیضان نوں۔ تک لو، تسی مذاق سمجھدے ہووو گے، بڑا گہرا ٹک، اوئے ہوئے ہوئے، ماس چھلن گیا، بڑا گہرا ٹک لگ گیا، چوٹ لگ گئی ہے بڑی ظالم۔ گئے ساں قبرستان، تہانوں پتہ ہی آلریڈی تسی دیکھ چکے ہووو گے۔ تے اے دیکھ لو، کپڑے شپڑے اساں چینج کر لینا آ کے، کیونکہ اج اساں اجے طوطیاں نوں دانا پانی پانا وے۔ تے میں بچیاں نوں پہلاں لے کے ساں قبرستان صبح صبح، تے اتھوں واپسی آئے آں تے دیکھ لو، اینوں چوٹ لگ گئی ہے بڑی ڈاڈھی فیضان صاحب نوں۔ اے تکو، فیضان صاحب لیٹے پئے نیں۔ ہن دسو کے کریے فیضان دا؟ کچھ نہیں، ابھی ٹھیک ہو جائے گی، میں پٹی کروں گا نا تو میرے بیٹے کی چوٹ ٹھیک ہو جائے گی۔ اوئے، نائس ہو جائے گی۔ سارے دعا کرو میرے بیٹے کی چوٹ ٹھیک ہو جائے۔ تے بڑا پریشان ہویا ہے، تنگ کردا پیا بڑا۔ اللہ دا درد ہوندا سی نا ذرا، ماس چھلن گیا سی ذرا گہرا۔ تے او اے تک، اوئے ہوئے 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 ہوئے۔ تو ابھی ہم ڈاکٹر انکل کے پاس جائیں گے، وہاں سے پٹی کروائیں گے تو پھر ٹھیک ہو جائے گا، ٹھیک ہے؟ او نو، او نو۔ تے جی، ہیں؟ تمہارا بھی خون نکلا ہے؟ او نو، او نو۔ ٹھیک ہو جائے گا نا، ٹھیک ہو جائے گا میرے بیٹو، ٹھیک ہو جائے گا۔ تے باقی جیہڑا جے ایسے تک لو اپنا گیٹ اپ چینج کر لیا، کیونکہ اوپر کپڑے جیہڑے نا، اک تے پسینہ آندا، گندے ہو جاندے نیں، تے دوئے نمبر تے جیہڑا نا اوپر ہوندے نا، اوہ تاراں شاراں لگیاں، میرے بڑے سوٹ جیہڑے نا پھٹ چکے نیں۔ ایوں لنگھنا نا، جگہ تنگ ہے تے تار کوئی لگ گئی، اوتھے ہی سوراخ ہو گیا، تار لگ گئی، اوتھے ہی سوراخ ہو گیا۔ اس واسطے فیر میں ایہی کپڑے پا کے نا اوپر جانا واں، نائٹ سوٹ۔ ایہہ پھٹ وی جائے گے، دو پھٹ وی گئے نیں، سٹ چھوڑے نیں۔ تے بچیاں نوں لے گئے اساں واپسی۔ میرے پتر نوں چوٹ لگ گئی ہے، اوہ تکیا، ایہہ تکو، ایہہ تکیا، درد ہو رہے نا۔ ابھی ٹھیک ہو جائے گا نا، ٹھیک ہو جائے گا ابھی، میرا بیٹا ٹھیک ہو جائے گا، میرا بیٹا ابھی ٹھیک ہو جائے گا۔ ایہہ بہت نازک لیلا ہے جی، تہانوں پتہ ہی نہیں ساریاں نوں کہ ایہہ بہت نازک لیلا ساڈا، پہلا پہلا نا، تاں واسطے۔ اوہ ٹھیک ہو جائے گا۔ تے ایہنوں میں پٹی شٹی کر لواں، چوٹ گئی۔ اچھا، چوٹ، ہاں، وہ لگاتے ہیں۔ تے چوٹ گہری لگی ہے، جنہوں میں چیز شیز لا لواں۔ تے باقی انشاءاللہ ویڈیو دے نال رہو تے فیر تہانوں اوپر لے کے چلنے آں۔ لو you ہو گیا۔ ادھروں میں لگاؤں آپ کو، بیٹھو ادھر، آپ بیٹھ جاؤ ادھر، میں لگاؤں آپ کو۔ 1 hour later. لو جی، اج اسی جیہڑا جے پا رہے آں اپنے مٹھو نوں کدو، بڑے ایہناں نوں امرود تے سیب کھوائے نیں۔ ایہہ ساڈے تھلے والے طوطے دا راشن، ایہہ ہن کبوتر تے ساڈا چوچا کھائے گا۔ چوچا پتہ نہیں کتھے میرا غائب ہو گیا فی الحال۔ تہانوں میں دکھانا کدھر گیا، نہیں تے اوہ تے ٹرے تک کے نسدا ہوندا میرے مگر۔ چیک، ایہہ ٹرے تکیو۔ ہن کبوتر سارے اڈ کے آن گے، دیکھیو۔ آہ تکیا، ایہہ دیکھیا جی، آ گئے نا مگر مگر۔ تہانوں کیا ہے؟ چوچا کدھر گیا میرا؟ چوچا میرا کدھر گیا؟ ہاں جی، چوچا میرا کدھر گیا؟ چوزے، میں ہن کھول کے گیا چوزے نوں۔ چوزے نوں میں ہن کھول کے گیا، کدھر گیا؟ مترو، تے بڑا سسپنس پے گیا، بلی تے نہیں لے گئی چک کے؟ اوہ آ گیا، اوہ آ گیا، اوہ آیا جی دوڑدا، ہماری آواز سن گیا تک۔ ایہہ تکیا جی، ادھر پراں گئے سی جے گیلری چ۔ تیرے واسطے راشن لے کے آیا، مینوں ٹینشن پے گئی، سنگیا۔ میں کہیا میرا چوزا کدھر گیا؟ ایہنوں ذبح کران تے اگے دل نہیں کردا پیا۔ آ جا، آ جا، تکیا جے۔ ایہہ ٹرے دے نال نال آندا۔ تے کبوتر وی آ تکیا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، بسم اللہ، بسم اللہ۔ ایہہ تکیا جے، ایہہ دیکھیا جے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ تکیا جے، ایہہ ہلے نیں بابا جی پورے پرفیکٹ ٹائمنگ نال۔ ایہہ جتنا راشن ہوندا ہے نا طوطے دا بچیا، ایہہ میں ایہناں نوں پا دینا۔ ہن طوطیاں دا وی تھوڑا کڈھ کے اندروں راشن پاواں گا نے، تے انشاءاللہ تعالیٰ بہترین ہو جان گے۔ ماشاءاللہ تکیا جے، کھاندے نیں، ہل گئے نیں، یوزڈ ٹو ہو گئے۔ دھپ نکلی سی جے، پر دھپ جھڑ دا موسم جاندا آندا پیا، آن جان لگے آ۔ باقی ایہہ ٹرے اسی تک نوں ایہہ پانی پا کے جیہڑیاں بٹھاں لگیاں سیڑ دیاں گے، فیر بہاری ماراں گے تے ساریاں بٹھاں شٹھاں کھل جان گیاں۔ ہن اسی اپنا ایہہ تکیا جے، جیہڑا چوزے نے ساڈے نے گند پایا ہوندا نا، ایہہ تکو، ایہہ تکو تسی، ایہدے وچ پتہ نہیں کی کردا، پانی وچ سارا چکڑ ہی چکڑ ہو جاندا ہے۔ تے باقی ایہہ بٹھاں جیہڑیاں نظر آئیاں جے، ایہہ میں ہن صاف کر لاں تے فیر تہانوں ملنا۔ دیکھو جی ماشاءاللہ، ایتھے پئی سی ٹرے شے، ایہہ ہن خالی طوطیاں دا راشن پیا گیا، ٹریاں شیاں دھو چھڑیاں جے، بہاری پئی جے۔ اوہ دیکھو سامنے جیہڑا نا میں، ایہہ دیکھ لو، دھو کے تہانوں کولوں وی دکھا دینا۔ ایہہ دیکھو، ایہہ دھو کے نا ٹرے میں تے رکھ چھوڑی اے، سک جائے، دانا شانا کھا رہے نیں۔ ہن تہانوں دکھانے آں، ایہہ دیکھو ماشاءاللہ، ایہہ تکو بہاری شہاری مار کے ساریاں مینگناں شینگناں اسی چک چھڑیاں۔ تک لو پانی فریش سینک پارتی ہے۔ ایہہ تک لو مکئی، سوری، گندم تے باجرا پاتا ہے۔ الحمدللہ بہترین لک، صفائی شی کر دتی اے دی۔ تے ہن اجے چوزا باہر ہی اے، اوہ کھاسی پیسی۔ ایہہ ٹوکرا میں اپر رکھ دیاں گا، پچھو کیوں کہ بھئی ہن دوئے ککڑ کھلن گے نا نال پچھے والے، تے اوہ فیر جیہڑا نا حملہ نہ کرن میرے چوزے دے دانے تے۔ ایہہ اسی ٹوکرا بند کر چھڑیا، صفائی کر کے دانے پانی پا کے۔ ہن اسی کراں گے کہ بھئی، ہن اسی کراں گے سنگیو اپنے طوطیاں دی۔ ایہہ دیکھ لو، ایہہ کھاسی پیسی، ایتھے پھرسی ٹرسی، انجوائمنٹ کرسی۔ اینوں اجے میں طوطیاں وچوں وی باجرا کڈھ کے دینا اے۔ ایہہ کبوتر جوڑے نیں ساڈے۔ اوکے، شیر جاندا نا جیہڑا، کبوتر سائیڈ تے ہو جاندے نیں۔ تے باقی انشاءاللہ تعالیٰ اینوں میں اندروں کڈھ کے جے ہور دانا دینا اے۔ تے باہروں ساری صفائی شی کر چھڑی۔ دھپ تک لو، ہن تھوڑا جھڑ بن گیا سی جے، فیر دھپ نکل آئی اے زوراں دی۔ تے باقی امید، تک لو پسینے۔ تے باقی امید کرنا کہ تہانوں میری اج دی ایہہ ویڈیو پسند آوے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا، میرے چینل نوں سپورٹ کرو، تہاڈی سپورٹ دی بہت ضرورت اے۔ تے باقی لو you ہو گیا جی۔ ایہہ کھاون پین گے تے اسی ہن جیہڑا اے چلیے وطناں نوں۔